السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اندر لا چلا دے اسپیکر۔ ان الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم
إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات جیڑی آیت مبارکہ میں اس وقت تساں دوست احباب دے سامنے تلاوت کی تھی، اس آیت دے تحت میں چند گزارشات معروضات تساں دوست احباب دے سامنے پیش کراں گا۔ اللہ تعالیٰ کی دعا اور التجا ہے
کہ اللہ رب العالمین مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اس آیت پاک دے اندر اللہ رب العالمین نے ایک ایسا مسئلہ بیان فرمایا جس مسئلے دے اندر پوری کائنات دا اتفاق ہے، ورنہ ہر مسئلے دے اندر اختلاف ہے۔ کوئی بھی ایسا مسئلہ نہیں جدے اندر اختلاف نہیں، اور جیڑے مسئلے دے اندر پوری کائنات دا اتفاق ہے وہ مسئلہ ہے موت۔ کسی دا بھی مسئلہ موت دے اندر اختلاف نہیں، چاہے کوئی امیر ہے، چاہے کوئی غریب ہے، چاہے کوئی اعلی ہے، چاہے کوئی ادن ہے، چاہے مسلمان ہے، چاہے کافر ہے، چاہے اللہ تعالیٰ دا عبادت گزار ہے یا نافرمان ہے، کائنات دے اندر کوئی بھی ایسا فرد و بشر نہیں جیڑا موت دا انکار کردہ ہوئے۔ موت ہر ذی روح نوں آ کے رہنی ہے، موت دا جام ہر ایک انسان نے پی کے رہنا ہے، موت دے نال ہر ایک انسان نے ہمکنار ہو کے رہنا ہے۔ اے موت چاہے کوئی دنیا دے اندر 50 سال گزار لے، 60 سال گزار لے، 100 سال، 200 سال، 1000 سال، آخر کار جتنی بھی زندگی بندہ دنیا تے گزار لے، موت دے نال او دا آمنا سامنا ہو کے رہنا۔ موت ہر انسان نو آ کے رہنی۔ ایک عربی دا شاعر ہے، بہت بڑی پیاری گل کردہ ہے، الموت قدح کل نفس شاربوہا۔ موت ایک ایسا جام ہے جس جام نو ہر انسان نے پی کے رہنا۔ والقبر باب کل نفس داخلوہا۔ قبر ایک ایسا دروازہ ہے جدے وچوں ہر انسان نے گزر کے رہنا ہے، قبر دے اندر ہر ایک انسان نے داخل ہو کے رہنا ہے۔ اللہ تعالیٰ نے اپنے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر کئی ایک مقام تے موت دا تذکرہ فرمایا کہ ہر ذی روح نو، ہر جاندار نو موت آ کے رہنی، موت دا جام پی کے رہنا ہے۔ جڑا میں شروع دے اندر مقام تلاوت کیتا ہے، اس آیت دے اندر اللہ رب العالمین نے ارشاد فرمایا ہے، اللہ فرماندے نے کل نفس
ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ رب العالمین فرماتے نے کل نفس ذائقۃ الموت، اللہ فرماتے نے ہر زی روح نے، ہر جاندار نے موت دا جان پی کے رہنا ہے۔ ہر جاندار نو، ہر انسان نو موت آ کے رہنی ہے۔ اللہ فرماتے نے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، فرمایا موت آن تو بعد کل قیامت والے دن توانوں تواڈے اعمال دے مطابق پورے پورے بدلے دیتے جان گے۔ اگر بندہ نیک ہے او دے نیک اعمال دی وجہ تو اللہ رب العالمین انہوں اچھی جزا عطا کرن گے، اچھا بدلہ عطا کرن گے۔ اللہ نیک اعمال دی وجہ تو اپنے بندے نو اپنی جنت دا مہمان بنا دین گے۔ اگر بندہ برا ہے دنیا تے رہ گے اپنی من مرضی دی زندگی بسر کرتا رہے ہے، دنیا تے رہ کے اللہ اور اس دے رسول دی نافرمانی کرتا رہے ہے، دنیا تے رہ کے عیش و عشرت دی زندگی گزارتا رہے ہے۔ کل قیامت والے دن ایسے بندے نو اللہ رب العالمین او دے برے اعمال دی وجہ نال انہوں سزا عطا کرن گے۔ کل قیامت والے دن برے بندے نو اللہ جہنم رسید کر دیں گے۔ دعا فرماؤ اللہ رب العالمین جہنم دے کول ہر مسلمانوں محفوظ فرمائے۔ اللہ فرماندے نے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ اللہ رب العالمین فرماندے نے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، جڑا تواڈے وچوں جہنم دے کولوں بچا دتا گیا، وَأُدْخِلَ الْجَنَّةَ تے جنت دے اندر داخل کر دتا گیا، فقد فاز، اللہ رب العالمین فرماندے نے او بندہ کامیاب تے کامران ہو گیا۔ اصل دے اندر حقیقت دے اندر کوئی بندہ کامیاب ہے جڑا بندہ جہنم دے کولوں بچ کے جنت دے اندر داخل کر دیتا گیا۔ اللہ رب العالمین نے ایک اور مقام تے ارشاد فرمایا ہے، اللہ فرماندے نے ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ اللہ رب العالمین فرماتے نے تواڈے وچ جنوں موت دا پیغام آ جانا ہے اگے پیچھے نہیں ہونا، تاخیر نہیں ہونی، وعدہ کاٹا نہیں ہونا۔ ایک اور مقام تے اللہ رب العالمین فرماتے نے لا یستأخرون ساعۃ ولا یستقدمون۔ اللہ رب العالمین نے اپنی مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا ہے، اللہ فرماندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ فرماندے نے اے میرے بندے، اے انسان،
منہا خلقناکم، میں تینوں اس مٹی دے اندروں پیدا کیتا ہے، میں تیری تخلیق اس مٹی دے اندروں بنائیے۔ اللہ فرماندے نے وفیہا نعیدکم، اللہ فرماندے نے ایک وقت آئے گا جدو تیری زندگی دے سانس پورے ہو جان گے، جتنی زندگی میں تیرے مقدروں دے اندر لکھی ہے جدو تو پوری کر لینی ہے۔ منہا خلقناکم وفیہا نعیدکم، اللہ رب العالمین فرماندے نے پھر ایک وقت اے میرے بندے تیرے تے آنا ہے، اس زمین دے اندر اس مٹی دے اندر منا من مٹی دے تھلے تینوں چھوا دیتا جائے گا، اور پھر ایک وقت آئے گا کل قیامت والے دن اللہ فرماندے نے وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى، اللہ رب العالمین فرماندے نے ایک وقت آئے گا اس مٹی دے اندر میں تینوں اپنے سامنے کھڑا کر لواں گا۔ میرے بھائی موت ایک ایسا جام ہے ہر ایک انسان آ کے رہنی ہے اللہ دے دربار دے اندر، بندے نے کل قیامت والے دن پیش ہو کے رہنا ہے۔ میرے بھائیو موت دا کوئی پتہ نہیں کس موڑ تے آ جائے، کس موت تیری تے میری زندگی دا اختتام ہو جائے، اس موت دی تیاری کرنی چاہیے۔ اے اٹھ دے جنازے، اے اٹھ دیاں چار پائیاں تینوں تے مینوں سبق دے رہیاں نے۔ اے بندے اج تو اپنے مسلمان بھائی دی چار پائی نوں تو ہاتھ دے رہے ہیں، کندھا دے رہے ہیں، ایک وقت آنا تیری چار پائی بھی اٹھا کے قبرستان دی اندر تیرے ساتھیاں نے لے کے چلے جانا، تینوں قبر دے اندر دفن کر دینا ہے۔ میرے بھائیو موت ہر ایک انسان آ کے رہنی ہے، کوئی بھی انسان اس موت دا انکاری نہیں، موت دا جام ہر ایک انسان نے پی کے رہنا ہے۔ اس دنیا دے بڑے بڑے اللہ دے نبی آئے چلے گئے، اس دنیا دے اللہ دے بڑے بڑے ولی آئے چلے گئے، اس دنیا دے اللہ دے بڑے بڑے نافرمان آئے چلے گئے، اس دنیا دے بڑے بڑے ظالم حکمران آئے چلے گئے، بڑیاں بڑیاں حکومتاں کرن والے اس دنیا تو چلے گئے، تم تے میں کس باغ دی مولیاں۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ دوسرے مقام تے اللہ رب العالمین ارشاد فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوبہ تواڈے تو پہلے بڑیاں بڑیاں قوماں گزریاں، تواڈے تو پہلے عادی بھی گزرے چلے گئے، تواڈے تو پہلے سمودی آئے چلے گئے، تواڈے تو پہلے بڑے بڑے اللہ دے نافرمان آئے چلے گئے۔ وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت، اے میرے محبوب پیغمبر جناب محمد اگر تانوں بھی موت آ جائے تسی بھی موت دا جام پی لو فهم الخالدون۔ اے میرے پیغمبر محمد
मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया जिहड़े तुहाडे मुकाबले दे अंदर काफिर ने सोनिया इन्हां भी हमेशा हमेश नहीं रहना, इन्हां नूं भी मौत आकी रहनी है। अल्लाह फरमांदे ने कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत, अल्लाह फरमांदे ने हर ज़ीरो ने हर जानदार ने मौत दा जाम पी के रहना है। व नबलुकुम बिश्शर्रि वल खैरि फितना, अल्लाह ताला फरमांदे ने असी तुहानू शर दे नाल तुहानू खैर दे नाल आज़माना है। व इलैना तुरजाऊन, अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने एक वक्त आना फिर तुसी मेरे दरबार के अंदर हाजिर हो के रहना है। मैं तुहानू कल क़यामत वाले दिन अपने दरबार के अंदर खड़िया कर लेना है। अल्लाह रब्बुल आलमीन दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह पाक ने कुरान नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने कुल इन्नल मौतल्लज़ी तफ़िर्रून मिन्हु फ़इन्नहु मुलाक़ीकुम सुम्मा तुरद्दून इला आलिमिल ग़ैबि वश्शहादा फ़युनब्बिउकुम बिमा कुन्तुम तअमलून। अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने ऐ मेरे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया इन्नल मौतल्लज़ी तफ़िर्रून मिन्हु, सोने कायनात दे लोगां नूं कह दिओ जिस मौत दे कोलों तुसी लुकदे फिरदे हो, जिस मौत दे कोलों तुसी छुपदे फिरदे हो। बंदा बड़ियां कोशिशां करदा है कि मेरा फलां जी बीमार है, मेरा फलां अपने घर का फलां जी बीमार है, उन्होंने सेहत मिल जाए, किते लाहौर जांदा है, किते पेशावर जांदा है, किते बाहर दे ममालिक जांदा है, इनू शवा मिल जाए, पैसे जितने मर्जी लगदे ने लग जान, ये मेरा घर का फर्द बचना चाहिए। लेकिन जदों अल्लाह रब्बुल आलमीन दी तरफों फैसला हो जाता है, अल्लाह रब्बुल आलमीन फरमाते ने ऐ मेरे बंदे तेरी जिंदगी दे जिहड़े सांस ने पूरे हो गए ने। बंदा बड़ियां कोशिशां करता है लेकिन मौत आके रहिंदी है। अल्लाह फरमाते ने फ़इन्नहु मुलाक़ीकुम, अल्लाह फरमाते ने कल क़यामत वाले दिन तुसी मेरे दरबार दे अंदर पेश हो के रहना है। दुनिया दी जिंदगी जदों खत्म हो जानी है तुहानू मौत आ जानी है, फिर कल क़यामत वाले दिन मैं तुहानू अपने सामने खड़ा कर लेना है, तुहाडे कोलों जर्रा जर्रा दा हिसाब लेना है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कल क़यामत दा दिन होएगा, अल्लाह रब्बुल आलमीन अपने बंदे नू अपने दरबार दे अंदर खड़िया कर लैणगे। जब तक चंद सवालों का अपने बंदे को जवाब नहीं लै लैणगे उस वक्त अल्लाह रब्बुल आलमीन अपने बंदे नू कदम भी आगे पीछे नहीं करन देंगे। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कल क़यामत वाले दिन अल्लाह रब्बुल आलमीन ने हर बंदे नू अपने सामने खड़ा कर लेना है। अल्लाह ने कहना ऐ मेरे बंदे दस मैं तेनू जिंदगी 50 साल अता की है, 60 साल 70 साल 80 साल 100 साल 200 साल 400 साल मैं तेनू उम्र अता की है, दस इस उम्र नू किथे गुजार के आया।
اس عمر نو میری اطاعت دے اندر گزار کے آئے ہیں یا نافرمانی دے اندر گزار کے آئے ہیں، میرے حکم دے مطابق گزار کے آئے ہیں یا دنیا تے عیش و عشرت کر کے آئے ہیں، اس وقت مینوں اور تانوں ہر ایک بندے نو اس سوال دا جواب دینا پائے گا۔ اگر بندے نے دنیا تے اچھی زندگی بسر کی دی ہوئے گی، اللہ اور اس دے رسول دے طریقے دے مطابق بسر کیتی ہوئے گی، ایسے بندے واسطے مبارک بات ہے، ایسا بندہ مبارک بات دا مستحق ہے۔ لیکن جس بندے نے اللہ اور اس دے رسول دی نافرمانی کردے ہوئے زندگی بسر کیتی ہے، اپنی من مانی کرتا رہا ہے، حلال حرام دی تمیز نہیں کرتا رہا، اللہ اور اس دے رسول دے حکمہ دی نافرمانی کرتا رہا ہے، کل قیامت والے دن ایسے بندے دے کول کوئی جواب نہیں ہوئے گا۔ اللہ فرمان گے اے میرے بندے میں تینوں مال عطا کیتا، دس اس مال نو کتھے صرف کر کے آیا؟ یہ چند سوال ہر بندے دے کول ہونے نے، اس چند سوالاں دی تیاری اللہ رب العالمین نے سانوں موقع عطا کیتا ہے۔ اس زندگی نو غنیمت جانو، اس زندگی دی اندر نیک اعمال کرو، اس زندگی دی اندر آخرت دی تیاری کرو۔ اے دنیا دی زندگی بہت عارضی زندگی ہے، آخرت دی زندگی بہت طویل زندگی ہے۔ میرے بھائی دنیا تو جائے، جدوں تیری چار بھائی دنیا تو اٹھائی جائے، تیرے گھر دے اندر اٹھائی جائے، ہر بندہ کہے اے بندہ مومن سی، اے بندہ نیک سی، ہر بندہ تیریاں اچھیاں گوائیاں دے وے۔ جدوں اللہ رب العالمین دی طرفوں تیرے تے موت دا پیغام آوے، فرشتہ آوے تے کہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ جدو تیرے تے میرے کول موت دا فرشتہ آوے، تو اس حال دے اندر دنیا تو جاوے، موت دا فرشتہ تینوں کہے یا ایتھا النفس المطمئنہ، اے مطمئن روح، اے نیک روح، اے نیک جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اس حال دے اندر اپنے رب دی طرف لوٹ، تیرا رب تیرے تے راضی تے تو اپنے رب تے راضی، فادخلی فی عبادی، اے میرے بندے جا تو میرے نیک بندیاں دے اندر شامل ہو جا، وادخلی جنتی، اے میرے بندے جا تو میری جنت دے اندر داخل ہو جا۔ میرے بھائیو اس زندگی سانو اس طرح دی گزارنی چاہیے جدو اللہ تعالیٰ دے ملائکہ، اللہ رب العالمین دی طرفوں ملائکہ روح قبض کرن آؤں تے تینوں تے مینوں خوش خبریاں سنان۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے۔ اللہ فرماتے نے الہاکم التکاثر حتی زرتم المقابر، اللہ فرماتے نے موت دی کثرت نے تانوں ہلاک کر دیتا ہے۔ ہر بندے دی خواہش مال ہوئے، مال ہوئے، میری پراپرٹی ہوئے، میں جاگیردار ہوا، میرے جگہ جگہ تے پلاٹ ہوں، میں جاگیردار ہوا، ہر بندے دی خواہش الہاکم التکاثر، اللہ فرماتے نے موت مال دی کثرت نے تانوں ہلاک کر دیتا ہے، تباہ کر دیتا ہے۔ حتی زرتم المقابر، اللہ فرماتے نے مال مال کر دے تسی دنیا تو چلے جاندے ہو، مال
مال کر دے قبراں دی زیارت کر لیندے ہو۔ اے میرے بھائیو دیکھو بڑے بڑے جاگیردار دنیا تو چلے جاندے نے، بڑے بڑے بادشاہ چلے جاندے نے، بڑے بڑے اللہ دے فرما بردار چلے جاندے نے، بڑے بڑے اللہ دے نافرمان چلے جاندے نے، جنہ دے حکم تے بڑی دنیا ڈر دیے، جدوں موت دا وقت آ جاندا ہے اے خاتلے ہاتھ دنیا تو چلے جاندا ہے۔ کوئی بھی چیز دنیا تو نہیں لے کے جاندا، کوئی مال و دولت نہیں لے کے جاندا۔ بندے نو اس طرح دی زندگی گزارنی چاہیے بندہ دنیا تو فوت ہوئے ہر بندہ کہے اے نیک بندہ سی۔ میرے بھائیو موت اے نہیں دیکھ دی، اس امام دیاں نمازیاں نو بہت ضرورت ہے، اس امام دی مسجد نو بہت ضرورت ہے۔ موت اے نہیں دیکھ دی، اس اللہ دے بندے دی محلے والے نو بڑی ضرورت ہے۔ موت اے نہیں دیکھ دی، اے علاقے دا چودھری اے دی بہت لوگاں نو ضرورت ہے۔ میرے بھائی موت جدوں آ جاندی ہے گھراں دے گھر ویران کر کے رکھ دیندی ہے، خامد بیوی دے درمیان جدائی ڈال دیندی ہے، بھائیاں نو بھائیاں دے کولو جدا کر دیندی ہے، باپ نو بیٹے دے کولو جدا کر دیندی ہے۔ میرے بھائیو اے زندگی اللہ رب العالمین نے عطا کیتی ہے، اس زندگی نو غنیمت سمجھنا چاہیے، اس زندگی دے اندر نیک اعمال کرنے چاہیے نے، اللہ رب العالمین نو راضی کرن والے اعمال کرنے چاہیے نے۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین تیرے تے میرے سامنے، تیرے تے میرے دنیا تے جو اسی عمال کر دے رہے ہیں تیرے تے میرے سامنے اللہ رب العالمین دفتر کھول دیں گے۔ اللہ رب العالمین فرماتے ہیں وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا۔ کل قیامت دا دن ہوئے گا جدو مجرم لوگ اللہ دے دربار دے اندر پھنسے ہون گے، انہاں دے سامنے انہاں دا عمل نامہ کھول دیتا جائے گا، انہاں دے دفتر کھول دیتے جان گے۔ جدو یہ اپنے سامنے اپنے دفتراں نو ویکھن گے، اپنے عمل نامے نو دیکھن گے، آکھن گے اے فلاں کم جدو میں کیتا سی کسے نو پتہ نہیں سی، اے میں فلاں کم اللہ دی نافرمانی والا رات دیاں طریقیاں دے اندر چھپ کے کیتا، اے رات دیاں طریقیاں دے اندر میں زنا چھپ کے کیتا، اے رات دیاں طریقیاں دے اندر میں چوری چھپ کے کیتی، مینوں کوئی نہیں سی دیکھ رہا۔ اے کیسی کتاب ہے، اے کیسی ڈیری ہے، اے کیسا عمل نام ہے، اے دے اندر نہ میرا کوئی چھوٹا گناہ چھپیا نہ بڑا، نہ کوئی نیکی چھپی رہی ہے نہ برائی، ہر چیز سامنے آ گئی ہے۔ وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا۔ اللہ رب العالمین فرماتے ہیں جڑے مجرم لوگ نے انہاں دے سامنے انہاں دے اعمال نامے رکھے جان گے تے اے دیکھن گے اے دے اندر کوئی بھی میرا عمل چھپیا نہیں رہا۔ اللہ فرماتے ہیں وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا۔ اللہ فرماتے ہیں کل قیامت والے دن کسی بندے تے کوئی بھی ظلم نہیں کیتا جائے گا، ہر بندے دے نال انصاف کیتا جائے گا۔ کل قیامت والے دن انصاف دا ترازو سارے لوگاں دے درمیان دے اندر قائم کیتا جائے گا۔ میرے بھائی یہ دنیا دی زندگی عارضی زندگی ہے، بہت تھوڑی زندگی ہے، آخر دی زندگی بہت طویل زندگی ہے، بہت نہ ختم ہونے والی زندگی ہے۔ سانو دنیا دی زندگی ایسی بسر کرنی چاہیے کہ ایسی دنیا تو جائیے اللہ تعالیٰ دے ملائکہ، اللہ دے نیک لوگ، بعد ہر قسم دے لوگ اسی دنیا تو جائیے، لوگ آکھن بہت اچھا بندہ دنیا تو چلا گیا۔
نبی علیہ السلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. الیوم نختم علی افواہہم. اللہ رب العالمین فرماتے نے کل قیامت دا دن ہوئے گا، تواڈیاں زباناں نوں تالے لگا دتے جان گے، تواڈیاں زباناں حرکت نہیں کرن گیاں. اللہ فرماتے نے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. اللہ رب العالمین فرماتے نے اے جڑے تواڈے ہاتھ نے اے تواڈے خلاف ہو جان گے، تواڈے ہاتھ تواڈے خلاف گواہیاں دین گے، تواڈیاں لتاں تواڈے خلاف گواہیاں دین گیاں، تواڈے ہاتھ گواہیاں دین گیاں. اللہ اس تیرے بندے نے میرے نال اے کم کیتا، لتاں گواہیاں دین گیاں. اللہ ساڈے نال چل کے فلاں جگہ تے گیا، اللہ انہیں فلاں ڈاکہ ماریا، اللہ فلاں انہیں چوری کیتی. اے جڑی زمین کل قیامت والے دن اے بھی تیرے تے میرے خلاف ہو جائے گی. اللہ رب العالمین فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لہا یومئذ تحدث اخبارہا. اذا زلزلت الارض زلزالہا، اس زمین ہلا دیتا جائے گا، اس زمین تے اچھال آ جائے گا. اللہ فرماتے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا. زمین اپنے سارے بوجھ نکال کے باہر رکھ دے گی، ہر چیز زمین اپنے اندر نکال کے اپنے اوپر پھینک دے گی. انسان کہے گا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا. انسان کہے گا آج زمین کی ہو گیا ہے، اس زمین نے سونا چاندی زیورات جواہرات ہر چیز اپنے اندروں نکال کے باہر رکھ دیتی ہے. یومئذ تحدث اخبارہا. اللہ فرماندے نے اے جڑی زمین ہے کل قیامت والے دن تواڈے خلاف گواہیاں دے گی، تواڈیاں خبراں بیان کرے گی. اے زمین کہے گی اے اللہ اے تیرا بندہ میرے تے رہ کے تیریاں نافرمانیاں کردا رہیا، اللہ تیرے تے رہ کے دھوکھا بازیاں تیرے بندیاں دے نال کردا رہیا، اللہ فریب کاریاں کردا رہیا، اللہ میرے تے رہ کے اللہ جوا بازیاں کردا رہیا، اللہ تے میرے تے رہ کے اے جھوٹ بولدا رہیا، اللہ میرے تے رہ کے اللہ اے سودی کاروبار کردا رہیا. اے جسم تے دور دی بات ہے، تیرے تے میرے خلاف اے جڑی اللہ دی زمین اے خلاف ہو جائے گی. میرے بھائیوں، موت ایک ایسا جام ہے جنہوں ہر ایک انسان نے پی کے رہنا ہے، چاہے کوئی آلہ ہے، چاہے کوئی ادنا ہے، چاہے کوئی نوجوان ہے، چاہے کوئی بڑا پہلی صورت اندر ہے. ایک وقت آنا ہے موت دلال انہیں ہم کنار ہونا ہی ہونا ہے. موت انہیں جام پی کے رہنا ہے. الموت قدم کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها.
موت ایک ایسا جام ہے جنہوں ہر ایک انسان نے پی کے رہنا ہے، قبر ایک ایسا دروازہ جدے وچوں ہر ایک انسان نے گزر کے رہنا ہے۔ نبی علیہ السلام دے خلیفہ ثالث امیر المومنین حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، انہاں دے سامنے جدوں حشر دا تذکرہ کیتا جاندا، جدوں آخرت دا تذکرہ کیتا جاندا، اتنے پریشان نہ ہوندے۔ جدوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے سامنے قبر دا تذکرہ کیتا جاندا، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو جاندے، زاروں کے تار روندے، اکھاں آنسواں دے نال چہرہ تر ہو جاندا۔ حضرت عثمان نو کوئی پوچھن والا پوچھدا ہے، اے پیارے عثمان جی، جدوں آخرت دا تذکرہ ہوندا ہے، حساب و کتاب دا تذکرہ ہوندا ہے، اودوں تسی پریشان نہیں ہوندے، تسی جدوں قبر دا تذکرہ تواڈے سامنے ہوندا ہے تسی بڑے پریشان ہوندے ہو۔ ایدی کی وجہ ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہندے نے، اے اللہ دے بندے، قبر آخر دیا منزلاں وچوں پہلی منزل ہے، میں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں سنیا ہے، قبر آخر دیا منزلاں وچوں پہلی منزل ہے، جیڑا بندہ ایتھے کامیاب ہو گیا اگے بھی کامیاب ہو جائے گا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قبر دا تذکرہ سن دے، زاروں کے تار آنسو جاری ہو جاندے۔ میرے بھائیو، قبر ایک ایسی جگہ ہے جتے ہر انسان نے جانا ہی جانا ہے۔ دنیا تے بندہ کسے مقدمے دے اندر پھنس جائے، او دا پرا او دا ساتھ دین والا ہے، او دا کوئی دوست او دا ساتھ دین والا ہے، او دے ہمسائے بڑیاں سلام دعا والے لوگ او دا ساتھ دین والے نے۔ اگر قبر دے اندر ساڈے دنیا تے رہ کے اسی نیک عمل نہ کیتے ہوئے، کل قبر والی رات دے اندر سانو اللہ تعالی دی طرفوں جڑا برے بندے نو سزا دیتی جائے گی۔ میرے بھائیو، قبر دی تیاری ہر مسلمان تے ضروری ہے، دنیا تے رہ کے کرے۔ اے موتاں چل دے پھر دے بندے فوت ہو جاندے نے۔ ہر بندہ کہندا ہے کہ جدو کوئی بندہ فوت ہو جاتا ہے، کوئی بندہ کہندا میرے کول بیٹھا سی، کوئی بندہ کہندا کل میرے کول سی، یار صحیح سلامت سی، منن دی اندر ہی نہیں آندا، اینو موت آ گئی ہے۔ میرے بھائیو، موت دی تیاری کرنا ساڈے اتے فرض ہے۔ اے اللہ رب العالمین نے زندگی عطا کیتی ہے، اس زندگی نو غنیمت جانو۔ جدو موت دا فرشتہ آ جانا ہے، اس وقت نیکی والے اعمال کرن دا وقت جڑا ختم ہو جانا ہے، اس وقت بندہ کہے گا مینوں مہلت دتی جائے، میں صدقہ کراں، میں خیرات کراں، میں نیک اعمال کراں۔ اللہ فرماندے نے لا یؤخر، اللہ رب العالمین فرماندے نے موت دا وقت آ گیا، ہن تینوں صدقہ خیرات کرن دا وقت نہیں دتا جائے گا۔ میرے بھائیو، اے موت ایک ایسا جام ہے جنوں ہر ایک انسان نے پی کے رہنا ہے۔ اے دنیا دی زندگی اللہ رب العالمین نے عطا کیتی ہے، اس دنیا تے رہ کے سانو قبر دی تیاری کرنی چاہیے، آخرت دے دن دی تیاری کرنی چاہیے۔ کل قیامت دا دن ہوئے جدو تیرا تے میرا دفتر کھلے، اللہ رب العالمین سجے ہاتھ دے اندر تینوں تے مینوں نامہ اعمال عطا کرن۔ اللہ فرمان اے میرے بندے، تو دنیا تے رہ کے نیک عمال کردا رہیا، میری تے میرے رسول دی فرما برداری کردا رہیا، جا میری جنت دے اندر داخل ہو جا۔ اگر بندہ نافرمان ہوئے گا، اپنی زندگی من مرضی دی گزاردا رہا ہوئے گا، کل قیامت والے دن اس بندے نو کھبے ہاتھ دے اندر نامہ اعمال ملے گا، پچھتاوے گا، ہائے کاش میں دنیا تے رہ کے اللہ اور اس دے رسول دی فرما برداری کر لیندا۔
اللہ اور اس دے رسول دی فرما برداری والے کام کر لیندا، نماز پڑھدا، اللہ تعالیٰ دی نافرمانیاں تو بچدا، اے بندہ کہے گا اللہ مینوں مہلت دے دے، میں دنیا دے جا کے نیک اعمال کردا رہواں۔ اللہ فرمان گے اے میرے بندے ہون تینوں نیکی والے کام کرن دا تینوں موقع نہیں دیتا جانا۔ ایک جڑی زندگی ہے تیری ختم ہو گئی ہے، اے دوبارہ نہیں تینوں عطا کیتی جانی۔ اے میرے بندے میں تینوں دنیا دی زندگی عطا کیتی 60 70 سال 80 سال 90 سال، دس اے کتھے گزار کے آئے ہیں؟ میرے بھائیوں آخر دی تیاری مینوں اور تانوں کرنی چاہیے۔ اے اٹھ دے جنازے سانو اس بات دا سبق دے رہے نے، اج تو اپنے مسلمان بھائی دی چار بھائی نو کندھا دے رہے ہیں، کل تیری چار بھائی نو بھی کندھا دیتا جانا۔ چل وے قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، اے ہنیر سویرا اے دس اینا قبراں دے اندر واسدے کیڑے نے، کچھ میرے نے کچھ تیرے نے۔ کسی دا باپ کوئی نہیں، کسی دی بیٹی کوئی نہیں، کسی دی والدہ کوئی نہیں، کسی دا دادا کوئی نہیں، کسی دا پردادا کوئی نہیں۔ میرے بھائیو اے دنیا دی زندگی ہے، عارضی زندگی ہے۔ اللہ تعالیٰ کی دعا اور التجا ہے کہ اللہ رب العالمین سانو صحیح معنی دے اندر آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے، اللہ اور اس دے رسول دی فرما برداری والے کام کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ نمازی حضرات کے گزارش ہے کہ خطبہ جمعہ دے دوران گوڈے پکڑ کے بیٹھنا، دیوار دے نال ٹو لگا کے بیٹھنا خطبے دے دوران اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا ہے۔ مسجد دے اندر آ کے بھی اسی اس طرح بیٹھک اختیار کرنے ہیں جویں اپنے ڈیرے تے بیٹھے ہیں۔ اللہ دا گھر ہے، اللہ دے گھر دے اندر بیٹھن دے بھی کوئی ادب و اداب نہیں۔ کئی ساتھی گوڈے کڑ کے بیٹھے ہوندے نے، یہ طریقہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت کے خلاف ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے اس بات کو منع فرمایا ہے۔ ہاں اگر کوئی وڈیرا بندہ ہے جہدے کول سیدھا نہیں بیٹھا جاتا، دیوار دے نال ڈھو لگا کے بیٹھ جائے، جس طرح بیٹھا جاتا ہے بیٹھ سے۔ جہاں بندہ تندرست ہے اس بندے واسطے جائز نہیں کہ مسجد دی دیوار دے نال ڈھو لگا کے بیٹھے اور گوڈیاں نو اپنے سینے دے نال لگا کے بیٹھے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس کو منع فرمایا ہے۔ اور جدوں بھی خطبہ سنو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا حشاش بشاش ہو کے خطبہ سنو، امام دے قریب ہو کے خطبہ سنو۔ دوسری بات اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ خطبہ وقت ادا کرنا چاہیے۔ ساڑھے بعض ساتھیاں دی عادت ہے کہ جدوں 5-10 منٹ رہ جاندے نے ادوں آتے نے۔ میں سمجھنا کہ فائدہ وہدا ہی ہے جڑا خطبہ شروع دے اندر سنیا جائے۔ اگر اسی شروع تو نہیں سنا گے سانو پتہ ہی نہیں چلے گا کہ امام صاحب نے خطبہ کتوں شروع کیتا ہے کتنے ختم کیتا ہے۔ میرے بھائیو دنیا دی زندگی عارضی زندگی گزر جانی ہے۔ یہ جڑے اللہ نے ایام عطا کیتے نے اللہ اور اس دے رسول دی فرما برداری دے اندر انہوں بسر کرو۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم
وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وبارك وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر أشهد لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر لا إله إلا الله. الله أكبر.